بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم جی۔ اچھا، ایہہ ثنا، توں ایہہ کتھے لے کے آ گئی سانوں؟ ایہہ نا، تہانوں لگدا اے کہ ولاگ بنانا بڑا آسان کم اے، ٹھیک اے؟ تے کھانا کھانا وی بڑا آسان کم اے۔ تے اج میں تہانوں وکھانی آں کہ اسیں کیویں پکانے آں۔ پہلے لکڑی ٹکنے آں، فیر جمع کرنے آں، فیر کھانا پکانے آں۔ تے اج تساں وی میرے نال پکانی اے، ٹھیک ہو گیا؟ کیونکہ تہاڈے واسطے ثنا کھانا بنانا اے، اس کر کے اج تہانوں پتہ لگ جاوے کہ ثنا کنا ذلیل کردی لکڑیاں دے اُتے۔ ہاں، میں اتنا ذلیل کرنی آں نا۔ کیونکہ ایتھے گیس تے ہے نہیں نا۔ ساری روزینہ میرے گھروں رو رو کے روز جاندی آ۔ اچھا۔ ثنا نے مینوں ذلیل کر دتا۔ اچھا۔ تہانوں پتہ میں کتنا ذلیل کرنی آں۔ اچھا، اوہ تے مینوں دس، مینوں پتہ نہیں۔ روزینہ نے ایہہ پہلے دسیا کہ ثنا نا کافی زیادہ ذلیل کردی ولاگ بناندیاں۔ کہندی ہن میں دس تے رہی آں، میں روزینہ نے مینوں ایہہ وی دسیا، کہندی ثنا نا ولاگ دے بہانے بہانے میرے کولوں بڑا کم کروا لیندی اے۔ اچھا۔ جدوں کم مکدا تے ولاگ وی مک جاندا ایہدا۔ تے کم تے میں جان بوجھ کے کراندی آں۔ ایہہ تے اگلی گل دا نہیں پتہ اے، ایہدے کول میں کم کیوں کراندی آں۔ کرواندی اے کہ میرا وزن کم ہو جاوے، ٹھیک اے؟ اچھا۔ تے اوہ نہیں میں کم ہون دینا۔ ہاں، اوہ میں ایہدا کر کے چھڈنا اے۔ تسی ویکھنا ہور 6 مہینے دی ایہنے نا سک سک کے تیلا ہو جانا۔ لوکاں نے پچھنا، ثنا، ثنا تینوں کی ہویا اے؟ ثنا تینوں، ایہنے کہنا مینوں روزینہ رشتے دار پاگل ہوئے نا کہ ثنا نوں اینیاں گلاں کرنیاں، ٹینشن نہیں لیندی۔ ہاں، میں ایہنوں ٹینشن دے دے کے نا ایہنوں سمارٹ کر دینا۔ سنن نوں ملدیاں ای آ رشتے داراں دیاں گلاں کہ ولاگ تیری اتنی بےعزتی ہوندی، پتہ نہیں توں برداشت نہ کر لینی۔ استغفر اللہ۔ رشتے داراں دی ایسی تیسی، تینوں گلاں کرن۔ جیہڑا کرے مینوں دس دے۔ ہن کیا میری دوست آ، مینوں جو مرضی کرے تے میں اوہنوں جو مرضی کراں، ساڈا کوئی مسئلہ اے؟ انج کر کے تساں ایہہ گل رشتے داراں دی تے ایسی دی تیسی، مینوں دسنا اوہناں نوں، میں اڈا اڈو دینا اک ادھا۔ تھوڑا انج کر کے رکھ نا، مینوں وی طریقہ ہے۔ ویکھ لے، کچھ شرم کر، فیر کہنی اے مینوں لڑن ڈئی۔ انج۔ کم ہی نہیں کدی کیتے میں۔ انج۔ زور دی، زور زور دیاں لکڑیاں ٹوک۔ اچھا، جیہڑے ٹوکرے بنا رہے سی لوگ، اوہ وی ایہناں لکڑیاں دے نہیں ٹوکرے؟ ہاں جی، اوہ وی نا ایہی لکڑیاں سی۔ ایہہ شہتوت دی لکڑی ہوندی اے نا، چیڑی بڑی ہوندی اے۔ ہاں جی، ہاں جی، ایہہ شہتوت دیاں لکڑیاں دے ٹوکرے وی بندے نیں۔ اچھا، ایہہ لکڑی جلدی جلدی۔ ایسی ہوندی جیہڑی گلی وی ہے نا، جل جاندی اے۔ ہاں جی، آہ لو پھڑو، جلدی کرو۔ اج نا ثنا نے سانوں نا بریانی کھوانی اے۔ اچھا، ماشاءاللہ۔ لکڑیاں ٹکیاں جان گیاں تے فیر ای کھوائے گی۔ فیر ای بریانی پکے گی۔ مینوں لگدا اے جواب اے بریانی توں۔ چلیے۔ نہیں، نہیں۔ خیر، روزینہ تے میں تے کراندی آں، تسی ہن تہاڈی واری۔ اگر تسی چاہندیاں ہو نا، تے میں تہانوں اپنے ہتھ دی دم والی بریانی کھلاواں۔ اچھا۔ ٹھیک اے؟ لکڑی ٹکن۔ تے یار، میں تہاڈے نال کم کرا تے رہی آں، ہن مہمان آئے نیں، اس طرح پکانا چنگے لگن؟ میری بےعزتی کرن دا ٹھیکہ لے لیا، ہن تاں کم نہیں کراندی۔ یار، آہ ویکھ نا، آہ پھڑ لکڑ، پھڑ، پھڑ۔ ہاں۔ مینوں غصہ آ گیا، ہن میں ساریاں لکڑیاں نا ثنا دے اگے سٹنیاں نیں۔ ہائے ہائے، غصہ وی کیتا تے کچھ نہیں بنیا۔ لکڑی جیہڑی اے نا، بہت وڈی۔ چلو لیا، میں وی ٹکاں۔ لیا۔ آ جاؤ، دم بریانی کھانی اے نا، بریانی کراچی دے سٹائل دی بنا کے کھوانی۔ چل ٹھیک اے۔ ہاں جی، تھوڑی محنت وی کرنی پینی کھان واسطے۔ لو جی، آہ جیہڑی ساڈی ٹک ٹاکر سٹار اے نا، ہن ویکھ لو اسی اوہنوں اپنے کمی لا دتا۔ لو جی۔ ہاں، بعد چ اوتھے جا کے سانوں بے عزت چنگا کرے گی۔ آہ تے کرنے کرنے، کیونکہ ثنا نے دسیا، سارے ناظرین دیکھن والے گواہ نیں اس چیز دے، نے کہیا کہ پہلے لکڑاں ٹکو تے یار، اسی تینوں ہنے سوری we کر دینے آں، پہلے کم کرا لئیے، تھوڑا کم تے ہو لے، بعد سوری کر لاں گے، کیہڑی گل اے؟ ساریاں لکڑاں ٹک کے دیواں گے تہانوں۔ نہیں، نہیں، اسی تھوڑا کم کرا لئیے، بعد چ اک سوری کر لاں گے۔ صحیح اے ثنا؟ صحیح اے نا ثنا؟ ہاں، ٹھیک ہو گیا۔ ہن میرے کول تسی پورے سال دیاں لکڑاں نہ ٹکا لیا جے۔ ہاں، ایہہ تاں اک ٹائم دی وی نہیں اے۔ ہاں؟ ہاں جی۔ ایہہ لو بھائی، ایہہ لو بھائی۔ واہ واہ، بڑی طاقت اے۔ ویسے ای تھوڑی کمزور جیہی لگدی، طاقت تاں بہت اے۔ ہاں، ویکھیا نا، تاں میں تینوں کہنی آں، کمزور بندے چ بہتی طاقت ہوندی اے۔ اصل جٹاں دی دھی آں میں۔ نہیں، باقی تے مینوں سمجھ نہیں آندی، باقی کی دو نمبر جٹ نیں؟ آکھے میں اصل جٹاں دی کڑی۔ لے جی، ایہنے ساڈی انسلٹ کر دتی۔ نہیں ہوندی ایتھوں دی ساڈیاں جٹاں دی گل نہیں ہوندی، ہمت جنہاں کرنی ہووے نا، اوہ کیہڑی کاسٹ دیاں ہوون، کر لیندیاں۔ بڑی اچھی گل اے کہ ساری گل اپنی ہمت دی ہوندی، نیت دی۔ اور نیت آہ ویکھ لو، عذرا صاحبہ نے اینیاں والیاں لکڑی ٹک دتیاں نیں۔ اگر نیت صاف، میری امی کہندی، تاں منزل آسان۔ بالکل۔ ثنا جی، پچھے ہو جاؤ، اوہ نہ ہووے کہ مینوں تے فیر سہیلی نہیں لبھنی۔ اوہ نہ ہووے کہ اگلا غصے نال آ کے تینوں وی نال نال اکو جیہا کر دیوے۔ تینوں اسی صرف ایتھے گلاں کرن واسطے نہیں لے کے آئے، کھڑ اگانہہ ہو۔ مینوں تے ڈر لگدا سی کتے مینوں بواڑی تے نہیں مارن لگی۔ ہن لو جی، میں ہن ویکھ لو اینا کم کرایا، ساریاں لکڑیاں میں ہی کھچ کے دتیاں، فیر وی اگلیاں نے کہیا، "نہیں جی، بچو نال ہی بریانی کھانی تے چل جی کم کرا۔" پکڑو۔ لو جی، لو جی۔ ثنا، غصہ لاہ ہن اپنا، لیا کے دے رہے لکڑاں۔ ذرا ایہدے کول تاں ٹکائیے زیادہ ساریاں۔ لو جی، ویکھ لو، میں ساریاں ٹک لئیاں، ہن ایہناں دو جنیاں کول لکڑیاں نہیں کھچیاں گئیاں۔ وہ بھی سوشل میڈیا پہ۔ اللہ تمہیں معافی دے۔ آمین، آمین۔ تمہاری طرف سے میں خدا سے معافی مانگتی ہوں۔ آمین، آمین۔ کہ روبینہ سرعام جھوٹ بولی، یہ ہم دونوں نے مل کے لکڑیاں جو نا۔ نہیں، بندہ پچھے جیہڑیاں میں کٹن دیاں، اوہ کی نیں؟ اوہ نقلی نیں؟ آ ہے کون تینوں میں پکڑایا تے توں کٹیا ہے۔ چلو۔ آ ویکھ لو، تسی گنتی کرنیاں نیں کتنیاں میں لکڑیاں وچوں ٹکیاں نیں۔ ہاں، چھوٹیاں چھوٹیاں۔ جیہڑیاں وی ٹکیاں نیں، پر ٹکیاں تے ہن نا۔ اسی آرام نال بیٹھ کے طریقے نال ٹکیاں نیں تے توں کھلو کے مگروں لانی پئی ایں۔ میں کہیا وی تہاڈی نا کہنا منیا ہے، تہاڈا کم کر۔ زیادہ طاقت ہے۔ ہاں، تے مینوں بہت دکھ ہے، میری جیہڑی ہے نا فرینڈ، اوہ بہت کمزور ہے۔ ہاں، بہت کمزور ہاں۔ اللہ خیر کرے، جتنی میری کردی ہے نا، میں بڑی طاقت والی ہو جاؤں۔ لے۔ آہستہ آہستہ۔ آ کھا کھا کے ٹھوکراں۔ ہاں، کھا کھا کے ٹھوکر انسان سکھدا ہے، میں وی ایویں سکھنا۔ ایویں مشہور ہے کہ بادام کھا کے بندہ سکھدا ہے۔ نا، اج نا جیہڑی ثنا میری دوست ہے نا، ایہدا موڈ تھوڑا خراب ہی ہے، لگدا ہے ناراض ہوئی کھڑی میرے نال کہ عذرا آئی ہے تے میں ٹائم نہیں دیندی پئی۔ ہاں، جدوں اوہنے چل جانا، پچھے میرے چھتر پینے نیں۔ اس توں بعد ہوئے گا برا۔ لو جی، تیرے توں بعد وچ چھتر پینے نیں۔ میں کراچی چلے جانا، ٹھیک ہے۔ روزینہ آپ دا آ ویکھ لو۔ کنٹینیو رکھسی۔ آ ویکھ لو۔ اگے کہندی سی نال لے کے جانا، ہن نال ہی بیان بدل گیا، اوہنے کراچی چلے جانا مینوں چھڈ کے۔ چلو جی، کوئی گل نہیں۔ آ لے ثنا، میں تیری گل من کے بہہ گئی۔ چل فیر کوئی دکھی جیہا نا اوہدا کوئی گانا شروع کر دے۔ جدائی، جدائی۔ ہاں۔ کیہڑا گانا گائے گی؟ ربا آوے نہ جدائی۔ فیر ایہنے کہنا، "آ جا ثنا،" تے میں کہنا، "نہیں۔" اوہ ورڈ سن۔ نہیں، کوئی نصرت فتح علی خان دا ہے نہیں؟ آ ویکھ لو، اج ثنا نا دل دیاں سچیاں گلاں مینوں دسن ڈئی۔ میں پتہ ہے، ایہنے مینوں کال کر کے آکھنا کہ ثنا آ جا یار۔ ہاں، تے میں نہیں آنا۔ آ ویکھ لو نا ذرا کو ثنا دے کم۔ ایہنے کوئی ہفتے 10 دن دیاں لکڑاں تے ساڈے کول ٹکا لیاں نیں تے بریانی دا ہلے نام نشان وی نہیں ہے۔ پتہ نہیں کھوانی وی ہے کہ نہیں، پکانی وی ہے۔ نہیں، نہیں، کھوائے گی۔ کھانی ہے، میں روزینہ، توں وی پاگل ہو گئی، ٹکی جانی پئی، ٹکی جانی پئی، ایہنے سانوں بریانی کوئی نہیں کھوانی، کھڑی ہو جا۔ ایویں بھکھے نہ چلے جائیے۔ نہیں یار، اینی میری دوست بری نہیں ہے، کھوائے گی۔ اودوں میں تہاڈے کول کمنٹ کر کے ایہناں نوں تساں بولنا ہے کہ ہن تاں کوئی شرم کر لو، ہن تاں کر لو، ہن تاں ثنا دی بےعزتی کرنا چھڈ دو۔ جیہڑیاں 10 دن دیاں لکڑاں ٹکائیاں نیں، اوہ کتھے جان گیاں؟ بریانی وی اک دن کھا نال ہی لے جانا، اگ ابال لاں گے۔ ہر چیز بنا محنت تے نہیں نا ملدی ہوندی۔ اچھا۔ اچھا ناظرین، ایہہ جیہڑیاں نا ثنا نے ساڈے کول لکڑاں ٹکائیاں، اسی ویڈیو بنائی ہے۔ اچھا، تسی لازمی دسنا ہے کہ تہانوں ایہہ ساڈی ویڈیو کیسی لگی، تے انشاءاللہ نیکسٹ کسی ویڈیو چ اچھی جیہی تے تہاڈے سامنے فیر حاضر ہوواں گے۔ سانوں دیو اجازت تے رب راکھا۔ اللہ حافظ۔